السلام علیکم ناظرین، میں اجمل سونی تے تسی دیکھ رہے او سجاد جانی آفیشل۔ ناظرین، اج کرنی اے تہاڈے نال گل بات چھوٹی جیہی۔ اچھا، گل بات ایہہ آ کہ اکثر لوک بائیک تے، کار تے، کسے وڈی چھوٹی گڈی تے جاندے نیں تے ٹریفک سگنل تے یکدم سگنل ریڈ ہون دی وجہ توں بریک لگدی اے۔ اچھا، بریک لگدیاں سار ای کجھ لوک اوتھے آلریڈی موجود ہوندے، یعنی کہ پہلے توں ای، جنہاں دے وچ کوئی کپڑا ویچ رہیا چھوٹا موٹا، 20 روپے، 30 روپے دا پیس، کوئی گجرے ویچ رہیا، کوئی کار صاف کر رہیا، شیشے دے اپروں پانی گھاٹا وادھا کر رہیا تے کوئی بھیک منگ رہیا، یعنی کہ بھکاری۔ اچھا، ایہہ ایسے لوک نیں کہ جیہڑے اپنے مقصد واسطے کجھ وی کرن لئی تیار ہوندے آ۔ کجھ توں مراد کہ اک کلی عورت جا رہی اے گڈی دے اپر، اوہنے بریک لائی آ تے پچھے اک منگن والا آیا تے اوہ دروازہ کھڑکا رہیا، اوہدے شیشے تے ہتھ مار رہیا، تڑ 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 تڑ۔ ہن اوہ کلی عورت تاں پریشان ہو جاندی اے۔ ہن دیکھو، جیہدی گڈی 40-50 لکھ روپے دی، اوہنوں تکلیف تے ہوندی اے بھئی یار میں گڈی چ بیٹھی آں یا بیٹھا واں تے ایدھروں باہروں تڑ تڑ ہو رہی اے۔ یعنی کہ اپنے 10-20 دی خاطر اوہناں نوں کوئی پرابلم نہیں کہ اگلا بندہ ڈسٹرب ہو رہیا۔ فیر اس طرح ای کوئی گجرے ویچن والے نیں، بھئی اک بندے نے اینج کر کے بریک لائی آ کار دی تے ایدھروں گجریاں والیاں نے کہیا، "بھا جی، ایہہ لے لو، بھابی ہوناں دے بہت اچھے لگن گے۔" اوہنے کہیا، "اوئے بے غیرت دیا بچیا، میری بھین آ، میں ایہنوں ڈاکٹر دے لے کے چلاں، ایہدی طبیعت نہیں ٹھیک۔" یعنی کہ رشتہ وی نہیں دیکھدے، فوری اپنے گجریاں دی خاطر کوئی حساب کتاب لا دیندے نیں۔ تے اس طرح ای اوہ کپڑے ویچن والے، پہلاں اوہنوں شیشے نوں کھڑکا رہیا، ٹھک ٹھک ٹھک۔ فیر اوہنے شیشہ ڈاؤن کیتا تے اوہنوں کہہ رہیا، "یار کپڑا لے۔" اوہنے کہیا، "یار میرے کول کپڑا ہے، مینوں نہیں چاہیدا۔" فیر اوہنوں ریکویسٹ کرن لگ جاندا، "رکھ لو جی، انج کر لو، تہاڈے بچے، تہاڈی بیوی، تہانوں ایہہ، تہانوں اوہ، فلاں،" اس طرح دے واسطے۔ اینڈ تے اک سیٹ اپ ہور آؤندا، اوہ کیہڑا جی؟ اکثر جیہڑے کاراں دے اپر پانی پا کے کولوں ای تے وائپر نال اوں اوں اوں، تاں ٹھاں کولوں ای۔ اچھا، ایسے لوک نیں کہ جنہاں نوں کہیا وی نہیں جاندا تے بندہ اپنے آہرے لگا اینج کر کے اشارے تے کھلوتا وا تے ایدھروں آ نا سوہنا سکرین تے پانی پا کے ساری سکرین گلی کر دتی۔ اوہناں نہیں پچھیا بھئی میں صاف کر داں یا نہ کراں۔ اگلے بندے نے دل کرے ہنے کوئی 1000 روپیہ لایا، گڈی دی صفائی کروائی آ، لیکن اوہنوں کوئی پرواہ نہیں، اوہنے اپنے 10-20 دی خاطر ایہہ کم کر دینا۔ اصل چ ایہہ لوک جیہڑے نیں، اک مافیا بہت بڑا۔ اچھا، اگر اک سکرین صاف کرن والا آؤندا تہاڈے کول، اوہ آ کے تہانوں پچھدا جی کہ میں سکرین صاف کر داں، اگر تسی اوہنوں اجازت دے دتی آ تے اوہ سکرین صاف کرے گا۔ ہاں، اگر تسی کہو نہیں، اوہدے باوجود وی کر رہیا صاف تے تہانوں تکلیف ہونی آ، تے فیر اوہدا کی کرنا چاہیدا؟ اوہدا علاج لودھ پٹھانی، سولو علاج۔ کداں کرنا، تہانوں میں دسدا، تسی آؤ ذرا میرے نال۔ اوئے، اوئے، ایہنوں منع کر یار، اوئے پاگلا، اوئے نہ کر یار، کیسا پاگل آدمی اے۔ اوئے ہٹ جا، اوئے اشارہ کھل گیا، پرے ہو جا، اوئے پرے ہو جا۔ کوئی حال نہیں تہاڈے لوکاں دا۔ زوہیب، آہ گڈی سائیڈ تے لا یار ذرا، ایہدا تے میں علاج کراں۔ سٹاپ کر، ایتھے روک ذرا۔ ایدھر آ۔ کدھر بھائی؟ میں تینوں دسدا کدھر، اک منٹ، ایدھر آ۔ دسو تاں سہی۔ ایدھر آ۔ او بھائی نوں ہویا کی اے؟ ایدھر آ، تینوں میں دس۔ بھا جی، کی ہویا؟ ایہہ سکرین دا حال توں دیکھ رہیا؟ ہاں جی۔ میں کل دھوائی اے، تینوں کیہنے کہیا سی صاف کر ایہہ؟ بیڑا غرق کرتا سکرین دا۔ میں بھائی نوں اوتھے دھند پاتی اے، کی مسئلہ؟ دھند پاتی؟ تینوں میں کہیا سی صاف کر ایہہ؟ میں کل دھوائی، اینے پیسے لائے، توں بیڑا غرق کرتا سکرین۔ ایدھر آ، ایدھر آ، ایدھر آ۔ او بھائی نوں ہویا؟ مینوں ایہہ دس بھئی میں تینوں کارٹ پایا سی بھئی ایہنوں صاف کر کے جا، ہیں؟ تینوں شرم نہیں آؤندی، ہیں؟ تینوں میں کہیا سی پانی پا؟ بھائی نہیں۔ تے کیوں توں پایا پانی ایہہ؟ ایہہ ہویا کی آ بھائی؟ پانی پے گیا، کیہڑا اوہنوں ٹھنڈ لگی، نزلہ ہو گیا گڈی نوں؟ تسی کیوں لوکاں نوں اس طرح تنگ کردے؟ تینوں شرم آؤنی چاہیدی اے۔ بھائی میرے ابو ہے نہیں۔ فوت ہو گئے؟ نہیں۔ ہاں۔ گھر ہے نہیں۔ تے توں باہر پھرن ڈیا، گھر ہے نہیں، ہیں؟ تینوں شرم نہیں آؤندی؟ بیڑا غرق کر دتا۔ او بھائی میں ہلے میں کل ایتھے 1000 روپیہ لایا ہے، مار کے تیرے میں مکی، تیرا منہ سجا دیواں تیرا میں۔ بھائی باؤ جی، تساں ایویں غصہ ہی کری جاندے ہو۔ کاہدا غصہ؟ ایویں داڑھ ورگا منہ کیتا ہویا، کیوں؟ او تیرا بڑا کلی جوٹے ورگا منہ، اگے جگتاں ماری جان ڈیا۔ گڈی دا بیڑا غرق کر دتا توں، مار کے مکی تیری میں گری کڈھ دینی۔ بھائی میں کیہڑا بدام آں وی توں لگدا وی نہیں بدام، توں ملوک لگدا مینوں۔ بھائی کیوں غصہ کر رہے ہو؟ محنت کری دی اے بھائی بچیاں دے لئی۔ او توں محنت کر، توں لوکاں نوں ذلیل کرن ڈیا۔ میں کاہدا ذلیل کرتا بھائی؟ میں تہاڈے تے گھٹا پا تا، کی کیتا؟ تیرا بڑا خالی گتھلی ورگا منہ اے، ہیں؟ تینوں ایہہ پٹھے کم تینوں آؤندے، توں کہن ڈیا میں محنت آ تیری۔ باؤ جی، مارو نہ تسیں۔ او توں کم ہی مار کھان والے کرن ڈیا وا۔ او بھائی نا، صفائی بڑی اچھی چیز اے۔ صفائی اچھی چیز آ؟ ہاں جی۔ تے اپنی کیوں نہیں کراؤندا صفائی؟ آ دیکھ تیرے حالات وگڑے پئے، توں آپ کیوں نہیں نہاؤندا کتے؟ آ میل دا کوٹ کرایا، دیکھ کنی کنی میل چڑھی اے تیرے۔ ہیں؟ آ نونہہ دیکھ تیرے، ایہہ لک چ کلاں دے فروٹ چھلدا توں، ہیں؟ نونہہ کڈے کڈے ودھائے آ۔ دیکھ توں ہتھ دیکھ، چڑیل دی پھپھو ورگے ہتھ ہوئے تیرے۔ خالی گتھلی ورگا منہ لے کے لوکاں نوں پریشان کری جانا۔ میرا کاروبار تے نہ بھائی تھلے سٹو تسیں یار۔ اوئے اینا پانی پا تا توں کار تے۔ او بھائی، تہانوں کیہڑا کار چ گوتا آ گیا؟ یعنی کہ گلاں کرن نوں توں بنیا، پتہ نہیں ایتھے آیا۔ گلاں کرن؟ بھائی، غریب آدمی اے، تسیں مارو تاں نہ باؤ جی، غریب آدمی دا احساس کری دا ہوندا۔ کی احساس کراں تیرا میں؟ توں بیڑا غرق کر تے میں احساس کراں تیرا؟ بھائی، صفائی بڑی اچھی گل آ۔ اوئے گل تے اچھی اے تے توں اپنی کیوں نہیں کراؤندا؟ ہتھ دیکھ، ہیں، گڈی تے پانی پایا توں؟ ہاں جی۔ آ توں ہتھ دھو ذرا۔ ہیں؟ دھو ہتھ، تینوں وی پتہ لگے کداں صفائی کری دی اے۔ دھو منہ، دھو اپنا، دھو منہ، منہ دھو، چنگی طرح دھو، دھو۔ جڈا تیرا میلا منہ اے، صابن دی پوری پیٹی لگ جانی۔ دھو، دھو منہ۔ زہیب، آ گڈی چوں پانی پھڑ ذرا، بوتلاں پئیاں پانی والیاں، لیائیں ذرا پانی والی۔ پنچر چیک کرنا۔ گلاں بہت کردا توں، ہیں؟ تیرا میں کردا نا، لیائیں ذرا پانی۔ بے فکر ہو، آ دھو ذرا ہتھ۔ چنگی طرح ہتھ دھو ذرا۔ بھائی، روٹی کٹھیاں کھانی اے۔ تینوں میں کھلاؤنا کٹھیاں روٹی، ہیں؟ تیرا منہ روٹی کھان والا، تیرا منہ کٹ کھان والا۔ بڑا کلی جوٹے ورگا منہ آ تیرا۔ دھو ہتھ ذرا چنگی طرح۔ دھو۔ منہ وی دھو چنگی طرح۔ صفائی پسند آ، جتی وی لاہ ذرا۔ اچھا بھائی۔ او میرے تے نہیں، اوتھے لاہ کے رکھ۔ تیرے میں پیر دھواؤنا، کر پیر وی، پیر وی دھو ذرا۔ پیر وی دھو۔ چنگی طرح پیر دھو۔ چنگی طرح۔ ایڈا توں صفا، او دیکھ۔ چنگی طرح پیر دھو۔ بھائی نا۔ ہاں جی۔ تسیں چٹنے آ۔ تینوں گلاں بہت آؤندیاں، ہیں؟ کھڑا ہو جا۔ ہیں؟ بڑا بھجے الو ورگا منہ آ تیرا، دھو ہتھ وی ذرا۔ اوتھے آ ذرا، ایتھے بہہ ذرا، بہہ ایتھے۔ ایتھے لمکا لتاں، پنیاں تانہہ کر۔ پنیاں کٹنیاں تسیں؟ او دوئی وی پنی تانہہ کر۔ او بڑیاں پرانے پلاس ورگیاں پنیاں تیریاں، ہیں؟ آ دھو ایہناں نوں، پنیاں وی دھو چنگی طرح۔ بھائی نے کتے ویچنی آ؟ دھو، آ وی دھو، تینوں ایڈا صفائی دا چاء چڑھیا، لوکاں نوں نوائی اینا پانی، ہیں؟ آ باہواں وی دھو۔ ہیں؟ باہواں وی دھو ذرا، دھو، آ دیکھ۔ دیگ چکن والے ڈنڈے لگن ڈئے، دیگ چکن والی قینچی لگن ڈئی۔ دھو چنگی طرح، چنگی طرح دھو۔ دھو لیا، ہن گوتا کھا لواں؟ گلاں بہت کر رہیا، ہیں؟ گلاں کنیاں کردا؟ پانی مکا تا سارا، پانی مکا تا تیرا، میں کردا علاج۔ میں مکایا؟ پنیاں دھو چنگی طرح۔ اوہ وی دھو۔ آ سر وی دھو، سر وی دھو۔ ملدا کیوں نہیں؟ ملدا کیوں نہیں؟ ہیں؟ اوتھے آ ذرا۔ ہیں؟ لوکاں نوں نوائی اینا، پانی پائی اینا بغیر پچھیاں۔ چنگی طرح دھو، چنگی طرح دھو سر۔ ایتھے، ایتھے اک منٹ، ایتھے دھو۔ بہہ اک منٹ۔ ہاں۔ آ چھ آنڈے مکا دیو۔ کی گل؟ ابالنے آ توں؟ بہہ ایتھے، ایتھے بہہ۔ لوکاں دے بہت پانی پاؤنا پچھیوں بغیر، ہیں؟ ہاں، اوئے تے تانہہ نوں منہ کر۔ ایں نوں منہ کر۔ تھوڑا پانی دیو۔ کی کرنا وا؟ دیو تاں سہی۔ تینوں گاں توں سکرین چ پانی پاؤنا۔ او بھائی نے پانی چ سکرین پائی دی آ۔ جگتاں کردا، ہیں؟ کر توبہ نازنین، کیونکہ اج توں بعد میں نہیں پانی پاؤندا بغیر پچھیوں۔ آ بھائی نے بغیر پچھیوں میں نہیں پانی پاؤندا، نہیں پاؤندا بھاجی۔ ناظرین، ایہہ مافیا بہت وڈا، ٹھیک اے، فیملیاں نال ہوندیاں وا، بچے نال ہوندے، کار کوئی کھلوتی اے، نہ پچھدے نہ دسدے، شیشہ بھر کے صاف اپنے 10-20 روپے دی خاطر پریشان کردے آ۔ تے اج میں سارا پانی ایتھے مکا تا اے، گاں توں پانی نہیں پائے گا۔ پائے گا پانی گاں توں؟